على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تعالى وتبارك في كلامه المجيد قل إن كنتم تحبون الله فاتبعون وقال النبي صلى الله عليه وسلم إنما بعثت لأتمم مكارم الأخلاق وقال الشاعر سرمایہ حیات ہے سیرت رسول کی سرمایہ حیات ہے سیرت رسول کی اسرار کائنات ہے سیرت رسول کی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما طول بمین محبت سر درود شریف ہوئے اللهم صل على سيدنا ومولانا محمد وآله وحضرته بعدد كل معلوم الله ما تشد بزم افضلیار طرفنا وکم موضوع باندے دا خبرو کولو موقرہ کرے شوی دا حضر عشق رسول صلی اللہ علیہ وسلم دا آیا مون کی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آیا مون دا محبوب علیہ السلام سرا من لرو زمون اکثر خلق داوائی چی مونگ دا حضور صلی اللہ علیہ وسلم سر مینا دا زمونگ دا حضور صلی اللہ علیہ وسلم سر محبت تے خو لیکن محبت دا دعوینم ندے محبت حق دے چی دا زرنوی محبت حق دے چی پسترگو کی اخکاری محبت حق دے چی دا افعال نظاہری گے زمونگ اکثر خلق دا سوی چی دا دنیا یو مشہور شخصیت زان لے یو پسندید انسان گن لے وی حقیقت دا ہر خبر علم وی دا حقی کس دا ہر خبر علم وی دی سرا دا ہر کس تاریخ پیدائش وی حتی تردی پوری حقا دا لباس انداز وی دا ولی دا زکا چی دی سرا دا زرن محبت لری آیا مونگ دا حضور صلی اللہ علیہ وسلم سیرت پشوق سارا قتلے دے آیا مونگ تپد دا حضور صلی اللہ علیہ وسلم دا خندہ انداز سنگو او دا خوشحالی او دا خفگان کی دا قصر عملو آیا مونگ تپد دا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا خوراک سکاک طریقی سوی کدا مونگ تپد نوی مونگ پا محبت رسول صلی اللہ علیہ وسلم اس کلا چرتری رشتونی نیو اللہ تعالیٰ پا قرآن کریم کے فرمائی قل ان کنتم تحبون اللہ فاتبعون تاسو ورطا او فرمائی کچرتا تاسو دا اللہ تعالیٰ سر محبت کوئی نو زمات تابداری ہوکئی کچرتا تاسو زمات تابداری ہوکا نو اللہ پاک تاسو سر محبت ہوکی یعنی دا عشق رسول صلی اللہ علیہ وسلم اول ثبوت تابداری دا تابداری بکل کیگی چکل منتقت ہو لگی چی رسول اللہ صلی اللہ علیہ وسلم طریقی سوی رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنت سو دا دیا و ذریعہ دا آغا ذریعہ دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیرت متعلدہ مونگنا پرکار دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سیرت نزان خبردار کو وما علینا الا البلاغ